کہ اس وقت پاکستان دے وچ اگر اچھا انسان، اگر ملک دے واسطے بہتر، اگر عوام واسطے بہتر، اگر تہاڈے بچیاں دے مستقبل واسطے بہتر ہے نا، تے او اک عمران خان ہے۔ تے NA 68 والے جیہڑے نیں، انہاں حاجی امتیاز چوہدری نوں دینا ہے، جیہڑا منڈی بہاؤالدین دے وچ MNA دی سیٹ ہے، ہوائی جہاز ہے۔ تے دوجے نمبر تے PP 40 جیہڑا ہے، طارق محمود ساہی دی وائف نیں زرناب شیر، انہاں دا انتخابی نشان پریشر ککر ہے، سامنے تہانوں نظر وی آندا پیا، اتھے ووٹ کاسٹ کرنا ہے۔ ہاں جی ویراں، اج آ گیا تہاڈے سامنے الیکشن دے حوالے نال، 2024 دا الیکشن۔ تے مٹھیاں، تہانوں اس بارے سارا پتہ لگ گیا ہویا ہے۔ تے الیکشن دا سلسلہ شروع ہے تے 8 فروری او الیکشن دا دیہاڑا ہے۔ تہاڈے میری اک جیہڑی مہر نہیں، ایہہ مہر نہ کسے عام مہر نہ سمجھیا یا ٹھپا نہیں تسی لاؤنا۔ انجے سمجھیا اپنے بچیاں دے مستقبل واسطے اسی ایہہ ٹھپا لاؤندے پئے۔ اگر جتھے تہاڈا ضمیر نہیں مطمئن ہوندا پیا، اتھے الیکشن چ ووٹ نہیں دینا۔ جتھے تہاڈا ضمیر مطمئن ہوندا ہے، اتھے ووٹ دینا ہے۔ کیونکہ وڈ وڈیرے جتنے آکھن، اتھے دیو، اتھے دیو ووٹ، اتھے بالکل نہیں دینا۔ جس جگہ تہاڈا اپنا ضمیر کھلو گیا نا کہ میرے واسطے آہ اچھا ہے، میری ذات واسطے نہیں، میرے ملک واسطے آہ بندہ اچھا ہے، تے میرے ہر نوجوان، میرے ہر آؤن والے نسل واسطے آہ بندہ اچھا ہے، تے ملک دی تقدیر واسطے آہ بندہ اچھا ہے، تے اتھے جا کے تسی مہر لاؤنی ہے۔ اوہدے واسطے مٹھیاں میں تہانوں اک گل دسدا، تے اساں تے الحمدللہ ساڈا ضمیر وی اجازت دیندا پیا ہے کہ اس وقت پاکستان دے وچ اگر اچھا انسان، اگر ملک دے واسطے بہتر، اگر عوام واسطے بہتر، اگر تہاڈے بچیاں دے مستقبل واسطے بہتر ہے نا، تے او اک عمران خان ہے۔ اس توں علاوہ بقایا نوں تسی اگاں وی ازمایا ہویا تے ازماندے آئے ہو، لیکن عمران خان او واحد شخص ہے جس اتنی مشکلات ہونے دے باوجود جیلاں برداشت کر لئیاں، لیکن ملک نوں نہیں چھڈیا۔ تے انشاءاللہ میرا لیڈر ملک نوں چھڈن وی نہیں لگا۔ تے باقی مٹھیاں جیہڑا مین پوائنٹ ہے نا، او میں ایہہ دسنا آہی کہ ہر ضلعے والے کجھ ساڈے بندے پریشان نیں۔ چلو جیہڑے پڑھے لکھے نیں، او تے فیس بک، سوشل میڈیا یوز کردے نیں، انہاں نوں تے پتہ ہے کہ ووٹ دا کی ترتیب ہے۔ دوجے نمبر تے انہاں نوں ایہہ وی چیز دا پتہ ہے کہ اپنا اسی کتھوں چیک کر سکدے ہاں ووٹ۔ اوہدے وچ دو ترے گلاں میں تہانوں ہن مین جیہڑی پوائنٹ او دسن لگا۔ سب نالوں پہلوں تسی اپنے حلقے دے وچ نا، اپنے حلقے دے وچ انہاں بندیاں نوں ویکھنا ہے، انہاں جنہاں نوں خان صاحب ٹکٹ دتو ہے۔ ویکھو، سانوں صرف خان صاحب دی گل لگا ہے، ہوری کسے بندے دی گل لگا نہیں۔ جس بندے نوں خان صاحب ٹکٹ دتا ہے نا، اوہنوں ووٹ اسی کاسٹ کرنا ہے۔ لیکن اوہدی ترتیب واسطے لوگاں نوں سمجھ نہیں آ رہی بئی کی کریے، کینوں خان صاحب ٹکٹ دتا ہے، کیونکہ سارے اس واری کینڈیڈیٹ ساڈے آزاد نیں۔ تے اوہدے واسطے اک ترتیب نویں وی آئی ہے، جیہڑی اتھوں خان صاحب دے پیج اتے سوشل میڈیا تے یوز انہاں کردے پئے نیں۔ اوہدے وچ ایہہ ہے کہ مٹھیاں تسی نال ویہندے رہنا، فیس بک تے جاسو نا، ایہہ ویکھو تسی نال فیس بک تے جا کے ایہہ سامنے عمران خان، ایہہ آفیشل پیج ہے عمران خان دا۔ ان جا کے تسی کلک کرنا ہے، اوپن کرنا ہے فیس بک تے۔ اوہدے وچ جا کے جیہڑی تھلے میسج والی جگہ ہے نا، اوہدے تے کلک کرنا ہے۔ میسج والی جگہ تے کلک کرسو، سامنے تہاڈا میسنجر شو ہوویسی، وچ لکھنے والی جگہ آویسی، جیویں میسج کردے ہو۔ اوہدے وچ تسی اپنا حلقہ PP کیہڑا ہے، حلقہ NA کیہڑا ہے، تسی لکھنا ہے۔ اگر تہاڈا، اک مثال دا، ساڈا ہن NA 68 ہے تے PP 40 ہے۔ ہن اسی لکھنا ہے، ویکھو، NA 68 لکھ کے سینڈ کرو تے نال ہی تہانوں شو ہو جاوے گا NA 68 دا ساڈے منڈی وچ جیہڑا کینڈیڈیٹ ہے، جیہڑا خان صاحب نے کینڈیڈیٹ سانوں دتا ہے، او حاجی امتیاز احمد چوہدری ہے۔ تے دوجے نمبر تے اوہدا انتخابی نشان کی، او وی تھلے بن کے وی آ جائے گا تے لکھی کے وی آ جائے گا۔ انتخابی نشان ہوائی جہاز ہے، ایروپلین۔ تے ہوائی جہاز اتے مہر تسی لاؤنی ہے NA 68 اتے۔ تاں ہن دوجے نمبر تے آ جاؤ، اسی ہن ویکھنا ساڈا PP 40 ہے، ایہدے وچ خان صاحب کینوں ٹکٹ دتا ہویا ہے۔ لکھو PP 40، PP 40 لکھ کے کلک کرسو، سینڈ کرسو تے نال ہی تھلے آ ویکھو لسٹ شو ہو گئی ہے۔ ایہدے اتے آ گیا ہے زرناب شیر، ایہہ نیں طارق محمود ساہی دی وائف، تے انہاں دا انتخابی نشان ہے پریشر ککر۔ تے خان صاحب دی طرفوں زرناب شیر انہاں نوں سلیکٹ کیتا گیا، زوجہ طارق محمود ساہی، انہاں نوں سلیکٹ کیتا گیا۔ پریشر ککر تے مہراں تسی لاؤنیاں نیں۔ تے ہک تسی مہر لاؤنی ہے ہوائی جہاز تے NA 68 والیاں، تے دوجی لاؤنی ہے پریشر ککر تے۔ جیہڑی کہ طارق محمود ساہی دی وائف نے، تے زرناب شیر، اوہدے اتے مہر لانی، کیونکہ بیلٹ پیپر جیہڑا ہونا ہے، اوہدے اتے زرناب شیر لکھیا ہونا ہے، تے انتخابی نشان جیہڑا لکھیا ہونا ہے، اوہ پریشر ککر لکھیا ہونا ہے، اوہدے اتے مہر لاونی ہے۔ ہور تسی ویکھسو سائیڈاں تے جتنے کینڈیڈیٹ ہوسن نا، جیہڑے آزاد کھلوتے ہوسن، کئی تہانوں ایسے ایسے نظر آوسن جیہڑے آکھسن جی سانوں ووٹ دیو تے اسی جت کے سیٹ جیہڑی خان صاحب نوں دے سکدے آں، اسی انہاں نوں دے چھڑساں، لیکن کسے تے اعتبار نہیں کرنا، کیونکہ اس ویری خان صاحب جنہاں نوں ٹکٹ دتو ہے، اوہ سارے واضح نے، شو ہوندے پئے نے۔ ٹھیک ہے، اک آزاد کھلوتے نے، لیکن خان صاحب دے ٹکٹ تے کھلوتے نے، تسی انہاں نوں ہی ووٹ دینا ہے۔ تے NA 68 والے جیہڑے نے، انہاں حاجی امتیاز چوہدری نوں دینا ہے، جیہڑا منڈی بہاؤالدین دے وچ MNA دی سیٹ ہے، ہوائی جہاز ہے۔ تے دوجے نمبر تے PP 40 جیہڑا ہے، طارق محمود ساہی دی وائف نے زرناب شیر، انہاں دا انتخابی نشان پریشر ککر ہے، سامنے تہانوں نظر وی آندا پیا، اتھے ووٹ کاسٹ کرنا ہے۔ اسی طرح ہر حلقے دے جیہڑے بندے نے، اوہ اپنا چیک کر سکدے نے۔ تے ساڈے منڈی ضلع دی میں تہانوں گل دسدا پیا، منڈی ضلع وچ ساڈے پورے ضلع دے دو MNA ہوندے نے، NA دیاں سیٹاں دو نے تے MPA دیاں چار سیٹاں نے ساڈے منڈی ضلع دیاں، جیہدے وچ NA 68، اوہدے تے حاجی امتیاز ہے، امتیاز چوہدری تے ہوائی جہاز ہے۔ تے دوجے نمبر تے جیہڑا کی ہوندا ہے، NA 69 ہے، محترمہ کوثر پروین، ایہہ محمد خان بھٹی دی بیگم نے تے انہاں دا انتخابی نشان پیالہ ہے۔ تے باقی دوجے نمبر جیہڑیاں MPA دے نے، ساڈے PP 40 وچ طارق محمود ساہی، انہاں دی وائف نے زرناب شیر، تے PP 41 وچ آ جاؤ، اوہدے آ گیا دوجے بسمہ ریاض، تے اگوں 42، 43 وچ تسی ویکھ لو ساڈے دو کینڈیڈیٹ نے، نواز پنجوتھا صاحب تے دوجے ساجد احمد خان بھٹی صاحب۔ انہاں دے وی انتخابی نشان ساجد احمد خان بھٹی دا گدھا گاڑی ہے تے نواز پنجوتھا صاحب دا طوطا ہے۔ تے انہاں دا تسی جیہڑیاں نے پیلیاں کر کے مہراں لاونیاں، کیونکہ خان صاحب دے کینڈیڈیٹ ایہہ نے۔ دوجے نمبر تے مٹھیا گل جیہڑی نی اصل میں تہانوں سمجھاونا چاہندا، چلو ایہہ تاں تہانوں ساری گل سمجھ آ گئی کیویں چیک کرنا، کیویں کینڈیڈیٹ ویکھنا ہے۔ ایہہ ہر حلقے دا تسی ویکھ سکدے ہو، جیویں جیویں دے ہون حلقے دے۔ باقی اس ویری ایمانداری نال سوچ سمجھ کے کسی کوئی بندہ منافقت نہ کرے۔ جس بندے منافقت کرنی ہے نا، اوہ بے شک نا سائیڈ کر جاوے، کسی نوں ووٹ نہ دیوے، کھل کے ووٹ دیو۔ اگر تہاڈا ضمیر اجازت دیندا ہے، اس بندے نوں دیو، تہاڈا ضمیر اجازت دیندا ہے نہیں دینی، تاں اوہ نہ دیو۔ تاں مٹھیا، میں اج دے جیہڑا پوائنٹ تہانوں سمجھاونا چاہندا تے ایہہ تہاڈے سامنے آ گیا ہے۔ تے انشاءاللہ، انشاءاللہ اللہ تعالیٰ زندگی دتی تے اسی انشاءاللہ جیہڑیاں مہراں نے ساڈیاں خان صاحب دے کینڈیڈیٹاں اتے لاواں گے۔ تے انشاءاللہ اک واری اسی اپنا عمران خان صاحب، اپنے مرشداں نوں فیر وزیر اعظم ویکھاں گے تے پاکستان دے وچ اک انشاءاللہ انقلاب آئے گا۔ اگر عمران خان دی جیت انشاءاللہ ہونی وی ہے۔ تے باقی ویکھو، جتنا کجھ ہے نا، جتنا حکومت کردی پئی ہے، جے کجھ ہوندا پیا ہے، سارا کجھ ہن اسی سائیڈ تے رکھدے ہاں۔ خان صاحب دی جیہڑی ہک نئی آواز، اللہ تے انہاں دا یقین پیڈا ہے تے انشاءاللہ اللہ انہاں دا ساتھ وی دیندا ہے۔ تے ہو سکدا ہے اس الیکشن وچ توں بعد عمران خان صاحب تہاڈے وچکار ہوون۔ تے دوجے نمبر تے گل ایہہ ہے، ایتھے گل مکدی مکائی ہے اج دی۔ تے مہراں جیہڑیاں تسی خان تے لاونیاں نے، اس واری بلا جیہڑا ہے اوہ ساڈے کول کوئی نہیں، کیونکہ بلے دا نشان جیہڑا ہے اوہ ساڈا ختم ہو گیا ہے۔ تے اس واسطے ساڈے آزاد جیہڑے نے اوہ کھلوتے نے۔ تے انشاءاللہ اسی خان صاحب نوں جتاواں گے تے وفاداری دا ثبوت دیاں گے۔ خاص طور تے ضلع منڈی دی عوام جیہڑی ہے، انہاں اونج ہی وفاداری دا ثبوت دے رہیا، کیونکہ اس ٹائم جتنے پولنگ ہوندے پئے نا، ایہہ ویکھو، تہانوں میں نال نال تھوڑے سکرین شاٹ وکھاوندا پیا، منڈی ضلع دے پولنگ جیہڑے ہوئے نے نا سوشل میڈیا اتے، ایہدے وچ ویکھو، کسی وی پولنگ اتے نون لیگ دا کینڈیڈیٹ نہیں جتدا پیا۔ ہر پولنگ وچ خان دی سیٹ آندی پئی ہے۔ ہر پولنگ وچ بندے شعور والے آ گئے، نوجوان نسل اٹھ گئی ہے۔ تے پرانے جیہڑے بندے نے، انہاں دی ہن سوچاں پرانی جیہڑیاں نے، انہاں نوں کوئی نہیں ہن لیندا۔ تے ہن شعور ہے بندیاں دے وچ، بندیاں نوں پتہ ہے بئی کیہڑا بندہ ٹھیک ہے، کیہڑا غلط ہے۔ تے اس واسطے تسی منڈی دا کوئی ایسا نہیں پول ویکھیا ہونا جیہڑا مطلب کہ سوشل میڈیا تے ہویا ہووے تے اوہدے وچ خان صاحب دی بندہ پچھاں رہیا ہووے۔ تے انشاءاللہ خان صاحب اتھے وی جتدے پئین تے انشاءاللہ آؤن والے الیکشن چ وی جتن گے۔ 8 فروری انشاءاللہ مہراں اسی خان تے لاونیاں نے جی۔ کوئی خان نشان بھاویں جیہڑے ہو جان، ویکھو نشاناں وچ عزت نہیں ہوندی، عزت بندے دی ہوندی ہے۔ جنہاں دا نشان شیر آ نا، انہاں دی تسی آپ عزت ویہندے پئے ہو، نشان تاں شیر آ۔ تاں جنہاں دے نشان بے شک دوجے دے چھڈے نے نا، سائیڈاں والا، کسے دی کجھ تے کسے دی کجھ، لیکن عزت تسی انہاں دی وی ویکھدے پئے ہو۔ تے ایتھے ہی میں اپنی گلاں ڈکداں۔ ہسدے رہو، وسدے رہو، رب سوہنے دے حوالے۔